السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ تے بابا جی فرماندے نیں کہ جیہڑا سبسکرائب اجے تک نہیں کر رہیا، ہاں، اوہدا ویاہ کر دیو ڈڈو دے نال۔ دھن دھن دھن، بابا جی ہن ساری عمر روئے گا، پٹے گا تے سوچے گا کہ کاش میں سبسکرائب کر لیندا۔ ہاں، ڈڈو توں بچ۔ میں کہیا بابا جی تسی بددعاواں دیندے او لوکاں نوں، اللہ رحم کرے، اللہ معاف کرے کہ اوہناں دا ویاہ کرا دے ڈڈو نال۔ تے آپ تسی ڈڈو دے پچھے پاگل ہوئی پھردے او، عاشق ہوئی پھردے او، تے ایہہ کی چکر اے؟ بابا جی فرماندے ایسے کر کے تے عاشق ہویا کہ جے ڈڈو میرا نہیں، ہاں، تے فیر کسے نہ کسے دا تے ہو ہی جاوے نا۔ تے جیہدا ہوئے گا، بابا جی فرماندے کہ اوہ تے اوہنوں تے پاگل کر دے گا، فیر بیڑا غرق اوہدا کر کے رکھ دے گا۔ میں کہیا بابا جی، ایہہ تے کیویں کہہ سکدے او تسی؟ بابا جی فرماندے دیکھ لو، اج اوہ ڈڈو نون لیگ نال کھڑا تے نون لیگ آلموسٹ قبر چ اتر گئی اے۔ ہاں، بیڑے غرق ہو گئے نیں نون لیگ دے۔ میں کہیا نہیں بابا جی، ایہہ سارا کجھ ہن تسی غصے ڈڈو دے وچ تے نہ پائی جاؤ۔ ایہہ اوئے مائی تندور آلی، مائی جرنیلی تکیاں آلی، مائی کتری کباباں والی۔ کتری کباباں توں مینوں کی یاد آ گیا، اللہ دی قسم اے، بہت کمال قسم دے مائی لاندی اے کباب۔ مائی کتری کباباں آلی تاں ہی کہنا میں۔ ہاں، قطر تے ملدے نیں کباب تے۔ اچھا، تے مائی جرنیلی تکے آلی، ہاں جی، مائی گندیاں فلماں آلی، مائی ٹرکاں آلی۔ ہاں یار، مائی ٹرکاں آلی جیہڑی اے نا، ہاں، اوہ وی اک ٹرکاں چ ایہنوں بڑا شوق اے سفر کرن۔ ترپال پئی ہوندی نا ٹرکاں چ، تے پتہ نہیں لگدا کون بیٹھا، چھپ چھپا کے تے جاندی ہونی اے اودھر گیٹ نمبر 4 چ ملاقاتاں کرن، جیویں ایہدا چاچا جاندا سی ڈگی دے وچ پے کے۔ ہاں، اوہ جیہا حساب تھا، تاں ٹرکاں آلی اے۔ تے مائی گندیاں فلماں آلی، اوہ تے سانوں پتہ لگ ہی گیا۔ اج تے سارے زمانے دیاں، مطلب کہ پتہ لگ گیا کہ فلماں فلماں جیہڑیاں نا آ رہیاں نیں، اوہ تے گل گل میں کر چکیا، جیہدی آئی اے تسی انجوائے کر رہے ہووگے۔ ہاں، لیکن لو جی، گل میں تہانوں ایہہ دسن لگا واں کہ پاکستان ساڈا ملک جیہڑا نا، اوہ ایسا ملک اے ساڈا کہ جیہدے وچ اٹ پٹو تے تھلیوں اک وڈے توں وڈا دگڑ دلہ، وڈے توں وڈا بے غیرت، وڈے توں وڈا حرامدان نکلدا اے۔ اوہ نکلدے ہی کی کہندا اے؟ نکل کے شروع کر دیندا بکواس کرنا عمران خان۔ ہن ایسے ایسے جھوٹ اور ایسے ایسے مغلظات جیہڑے نیں نا، تسی زندگی چ سنے نہیں ہونے کدی۔ ایہہ بے غیرت دے بچے آ کے جیہڑے نیں نا، ہاں، اک تے کچھ ایہدے چ جیہڑے نا بے غیرت دے بچے نیں، ہاں، کوئی کھوتی دے بچے نیں، کچھ کتے دے بچے، کچھ سور دے بچے وی ہین۔ ہاں، ایہہ میں خصلتاً کہہ رہیا واں، سچی مچی نہیں۔ ہاں، دیکھن نوں بے غیرت دے بچے، ویسے دیکھن نوں وی انسان نہیں لگدے۔ ایسے کھوتی دے بچے نیں نا لفافے۔ ہاں، اوہ منہ تے نظر آ جاندا کہ پھٹکار پئی اے بے غیرتاں دے۔ ایہہ اوہناں 10% دے وچ ہے نیں۔ ہاں، جیویں تہانوں پتہ اے کہ 90% لوک خان دے نال کھڑے نیں، ڈٹ کے کھڑے نیں۔ ہاں، فیر سوال ایہہ وی آندا کہ یار 10% کون؟ 10% ایہی نیں، کھوتی دے بچے۔ ہاں، کتے دے بچے۔ ہاں، سور دے بچے، ایہہ سارے ایہی نیں۔ ہاں، 10%۔ اوہناں چوں سارے مل کے ایہہ آ جاندے نیں۔ تے اوہناں چوں ہی کہ بے غیرت دے بچے جیہڑے نیں نا، بے غیرت دے بچے، ہاں، اوہ میں تہاڈے سامنے لے کے آیا ہاں۔ تسی جاندے او، ماندے او، اوہ ایہناں نوں کئی وار اسی شتروڑ کر چکے ہاں۔ لیکن جیویں کھوتا ہوندا نا، تسی کھوتے نوں لکھ منع کرو کہ بئی ایہہ غلطی نہیں کرنی توں، ہاں، اوہنے مڑ پھر کے اوہی غلطی دوبارہ کرنی۔ ایہی سمجھ لو کہ انجینئر، پلمبر بے غیرت، اوہ وڈا کھوتا اے۔ ہاں، بلکہ بابا جی فرماندے کہ کھوتی دا بچہ۔ میں کہیا بابا جی یار، اینا غصہ نہ کرو، ہاں، کھوتا ہی ٹھیک اے۔ کہ مڑ مڑ فیر بھونک کے آندا اے اور آ کے جیہڑا نا بکواس شروع کر دیندا اے عمران خان تے۔ اور جیہڑے ایہدے یار بیلی نیں، ہاں، یقین کر، تہانوں میں کہیا نہیں سی، اٹ پٹو وڈے توں وڈا حرامدہ نکلدا۔ اوویں مرزا دا یار بیلی وی جیہو جیہا مرزا حرامدہ۔ اچھا، مرزے دا یار بیلی وی حرامدہ اے۔ ہاں، حرامدیاں دے تعلقات حرامدیاں نال ہی ہوندے نیں۔ ہاں، میرا مطلب ہن جدھر مرضی لے جاؤ ایہنوں گھما کے۔ ہاں، بھاویں ایہنوں جاتی عمرہ لے جاؤ، بھاویں کتے ہور لے جاؤ۔ ہاں، کیونکہ یار بیلی مرزا اوہناں دا ہی اے، جیہڑا اوہناں دی حمایت چ آ گیا سامنے نکل کے اور عمران خان دے خلاف ایسی ایسی بکواس کر رہیا اے اور اپنے دوستاں کول وی کروا رہیا اے۔ ہاں، اندازہ کرو کہ پہلے میں تاں سوچ رہیا، پہلے تہانوں میں مرزا بے غیرت دی سناواں کہ ایہدے یار بیلی جیہڑا کھوتی دا بچہ، یعنی کہ ایہہ بندہ عجیب اے۔ ایہہ مینوں نہیں سمجھ، مینوں نہیں لگدا بندہ اے۔ ہاں، ایہنے کوئی بکواس کیتی اے، ہاں، خان دے خلاف۔ سنو ذرا، کی بکواس کیتی اے بشریٰ بی بی تے خان دے خلاف۔ حافظ صاحب، ایہہ ویکھو، خدا دا ناں جے، اگر آپ نے باجوہ صاحب کی طرح اس شخص کی چالاکی کے اندر آ کے اس سے ملاقات کر لی یا ہاتھ ملا لیا، کیونکہ آج میں عرض کر دیتا ہوں آپ کی خدمت کے اندر کہ کچھ جادو ایسے ہوتے ہیں جو ٹچ کرنے سے افیکٹو ہوتے ہیں۔ پیرنی نے اس کو کوئی جادو کر کے دیا ہوا ہے کہ جو اس سے ہاتھ ملائے گا یا ملا لیتا ہے ان خاص اوقات میں جب اس نے ہاتھ کے اندر وہ والی تسبیح پکڑی ہوتی ہے جو پیرنی نے شمال کی طرف۔ لو جی، نہ سر اے، نہ پیر اے ایہدی، ایہہ گل کی کرن ڈیا؟ ہاں، ایہہ ڈران کیہنوں ڈیا؟ ہاں، ایہہ اوہنوں ڈرا رہیا۔ ہاں جی، اوہ ماموں نوں۔ ماموں نوں کہہ رہیا کہ ماموں جی، ہاں جی، ایہدے نے کوئی عملیات کیتے نیں ہتھ دے وچ، ایسی سسٹم اے۔ ہاں جی، ایہدے نال ہتھ جیہڑا ملاندا اے، ہاں، مخصوص ایام دے وچ، پتہ نہیں عدت دے ایام نیں ایہناں دے بغیرتاں دے۔ ہاں، اوہ گل کر رہیا کہ ٹونا ایسا کیتا، جیہڑا ہتھ ملاندا خان نال، ہاں جی، اوہ فیر باجوے ورگا اوہدا حال ہو جاندا۔ یار، اخیر ہی ہو گیا یار۔ حالانکہ ہتھ تے خان صاحب نے ایہناں نوں وی ملایا سی۔ ہاں، جدوں ایتھے نہیں سی ماموں اوہ۔ ہاں، فیر ماموں دیکھو بن گئے نا۔ ہاں، لیکن خیر، ایہہ ہن ڈران دی کوشش کر رہیا، کھوتی دا بچہ۔ ایہدا منہ دیکھو، کسے سور دا بچہ نہیں ہوندا۔ مذاق نہیں کر رہے، ایہہ گل ہے، لاجک ہے منن والی۔ یار، اینی بکواس، اینی غلاظت، جدوں تہاڈے کول کجھ رہ نہیں جاندا نا، فیر ایہو جیہیاں گلاں رہ جاندیاں، ایہو جیہی بکواس رہ جاندی ہے، جیہڑی ایس بغیرت نے کیتی ہے۔ اور کیوں نہ کرے، کیونکہ اوس مرزے حرامزادے دا یار ہے، جیہنے یزید دی بیعت کیتی۔ ہاں، جیہڑا قدماں چ پیا چٹ رہیا بغیرت بوٹ چٹ، ایڈا وڈا دلہ، ایڈا وڈا دگڑ دلہ میں نہیں دیکھیا۔ پر میں تے تہیا کر رہیا کہ مرزے نے جدوں باہر آنا نا، ہاں، ایہدی ڈھوئی لازمی وجانی ہے۔ سوری، میرا مطلب ڈھولکی۔ ہاں، ایہدی ڈھولکی لازمی وجانی ہے۔ کیوں؟ کیونکہ ایسا بغیرت ہے، ایہنے جے پھڑیا، ہاں، اپنے یزید دی بانہہ پھڑی ایہنے بغیرت دے۔ ہاں، تے بھاجی، اسی وی حق سچ تے کھلوتے آں فیر۔ ایہہ دگڑ دلے نوں ایکسپوز لازمی کرنا ہے، تاں اک بیان وی آوے، اوہنوں وی سنانا۔ ایہہ بکواس کی کر رہیا، ذرا سنو۔ کے لیے بھی 2.5 کروڑ لوگوں نے ٹیٹو بنوائے تھے، وہ بھی اسی طریقے سے ہاتھ اٹھا کے لیتا تھا۔ اینڈ رزلٹ کیا نکلا ہے؟ آج جرمنی شرمندہ ہے ہٹلر کا نام لینے سے۔ اللہ نہ کرے کہ خان صاحب کا مستقبل یہ ہو۔ جیل میں گئے ہیں، میری کبھی ملاقات بھی، میں ان کو کہوں گا، خدا کے لیے آپ اپنی زندگی میں اپنے فتنے کو ختم کر کے جائیں۔ جو آپ نے غلط چیزیں کی ہیں، ان سے معافی مانگیں اور اپنی نوجوان نسل کو، اس لیے دیکھیں، چار ٹکڑے تو ہو چکے ہیں جماعت میں، اور بھی ٹکڑے ہوں گے۔ تو اسی وجہ سے ہو رہے ہیں کہ یہ کوئی ایک وہ ہے ہی نہیں چیز۔ تو عادل راجہ کے بارے میں شیر افضل مروت نے کہا کہ یہ گمراہ کر رہا ہے، وہ آج تک گمراہ کر رہا ہے۔ ان کی میٹنگوں میں بھی وہ آن لائن آئے ہوتے ہیں، سب کچھ ہم دیکھ رہے ہوتے ہیں۔ ایک ٹکٹ میں تین لو جی، ایہہ زہر بھریا مرزے دے وچ۔ ہاں، ایہہ گند اور جھوٹ اور غلاظت۔ ہاں، ایہہ غلیظ آدمی، ایہہ گٹر دی پیدائش، ایہہ گٹر دا اوہ بغیرت غلاظت ہے اوہ کہ جیہنوں لانچ کیتا گیا۔ اور پتہ نہیں کی کوئی، میں خیال کوئی گندی فلم توں وی اتے دی کوئی چیز ہے۔ ہاں، میں خیال کسے کالے ناں دی، کالے پیلے ناں دی فلم ہیگی ہے بغیرت دی۔ ہاں، جیہنوں شوق ہے، مینوں بابا جی نے دسیا، بابا جی کہندے ایہہ نواب ہے۔ میں کہیا نہیں بابا جی۔ ہاں، بابا جی کہندے پکا نواب ہے بغیرت، پکا نواب ہے، نوابی کم کردے، ایہدی فلم بن گئی۔ ہاں، اوہ فلم کمپنی کول پئی ہے۔ ہاں، کمپنی نے چک کے اوہنوں دے دتی ہے، اوہ فلم والی جیہڑی ہے رانی، ہاں، دو نمبر، اوہنوں دے دتی ہے۔ اوہنے پہلے دیکھی ہے، ہاں، اوہ کہن لگی، ایہہ کی ہو رہیا ہے؟ ہاں، اوہنے تے کچھ ہور حساب لانا، اوہ اپنیاں تے کوئی ہور فلماں نیں۔ تے اوہ فیر ایہہ جیہڑا نا لازمی گل ہے، فیر ایہہ جو کچھ بکواس کر رہیا ہے، کیونکہ ایہو جیہی غلاظت، ایہو جیہا کینہ، ایہو جیہا حسد اور ایہو جیہا بغض جیہڑا ایہدے اندروں نکل رہیا ہے، ایہو جیہی غلاظت ایہدے اندروں نکل رہی ہے، تے لازمی گل ہے کوئی نہ کوئی فلم توں وی کوئی وڈی شے ہے جیہڑی کہ ایہنوں تنگ کر رہی ہے۔ بابا جی فرماندے نیں کہ مینوں لگدا ہے کہ فلم شلم نہیں ہے، بس کوئی کیڑا ہے۔ ہاں، کیڑا تنگ کر رہیا۔ میں کہیا، بابا جی، ایہدا کیڑا کڈھو فیر۔ او بابا جی کہندے، یار، ایہہ کیڑا نہیں نکلدا، کیونکہ ایسا کیڑا جیہڑا کڈھے گا، اوہدے چ وڑ جائے گا۔ ہاں، بابا جی کہندے، ایہنوں نہ کڈھو، ایہنوں رہن دیو جتھے آ، ہاں، ایہنوں اگنور کرو۔ ہاں، میں کہیا، بابا جی، اینی بکواس کر رہیا، ایہنوں ایکسپوز کرنا لازمی ہے۔ ہاں، کیونکہ ایہہ دین دے نام توں بنیا ہے۔ ہاں، ایہہ چڑھیا وی ایسے طرح کہ جی میں جی دین دا جیہڑا تبلیغ کر رہیا، میں اصل تہانوں تفسیر دس رہیا، اصل تہانوں میں معاملہ سمجھا رہیا، میں دین دا نام لے کے اتے آیا تے اتے آ کے ایہہ بغیرتی کر رہیا۔ ہاں، تے میں کہیا، بابا جی، ایہہ لازمی گل ہے، ایہہ کیڑا کڈھنا ہی پینا۔ ایہہ کوئی تسی ہن بندوبست کرو کہ کون کڈھے کیڑا۔ بابا جی کہندے نیں، ایہہ جے کیڑا تے کڈھوانا ہی ہے نا، ہاں، تے فیر اوہدے کول کڈھواؤ، اوہ وڑائچ کولوں۔ ہاں، بابا جی کہندے نیں، اوہ کئی کیڑے اوہدے اندر نیں۔ ہاں، دھماکے ہو رہے نیں اوہدے اندر، اینے کیڑے نیں۔ بھریا پیا، وڈے توں وڈا سپ تسی کہہ لو، ناگ کہہ لو۔ ہاں، ایہہ چول دے اندر انج پیا ایہدی ڈھوئی دے وچ۔ ہاں، میرا مطلب ہے کہ ہاں، اوہ اندر۔ بابے فرماندے کہ ایہہ جیہڑا سپ ہے نا مرزے دا، ہاں، جیہڑا مرزے نوں تنگ کردا، بابے فرماندے ایہہ سپ جیہڑا نا، اوہ کڈھے گا تے ایہہ سپ اوہدے چ وڑ جائے گا فیر۔ ہاں، اوہدے اگے بہت سارے سپ اندر نیں تے اوہ سارے سپ مل کے ایہہ سپ نوں کھا لین گے۔ میں کہیا یار، ایہہ کی لاجک ہے وی؟ اوہ کدھر نوں لے گئے بابا جی؟ ہاں، بابے کہندے، نہیں تے ڈپٹی نوں پچھ لو، تے دس دے گا کہ میں سچ کہہ رہیا، لگی سمجھ۔ او ڈپٹی اوئے، او لیا ڈالا تے لے آ چک کے دھڑ دلیاں نوں۔